تمام صحابہ میرے ساتھ مل کر پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پر نہیں رلیا نبی کوئی محمد بشار دینا تیارے گل میرے کملی والے رل مل دیے پاک قرآن دینا تے سوئی لب ہرے چوہے مصطفیٰ دے نور قرآن دینا رونق ہوئی جان دے وچ سائے میں سونے پاک محمد تے آن دے نال رونق ہوئی جان دے وچ سائے میں سونے پاک محمد تے آن دے نال سونے پاک محمد آن دے نال تے رب پاب نے لیا عرش اٹھی سبحان اللہ رب پاب نے سجیا عرش اٹھی ملن کا مہمان چلے پردے پردے حبیب غفار سونا پردے پانے نالے پردے پان چلے احد بولے آمد عرب رب کالی کمیلی دی چھان واسطہ کملی والے کمیلی دی کج پر تے کالی کمیلی دی چھان واسطہ توجہ چاہتا ہوں جتھے پھر شبیر گلاش چڑھے اس جگہ اس تھان دا واسطہ جتھے تیرے شبیر گلاش چڑھے اس جگہ اس تھان دا واسطہ تجھی گودی وچ ہویا تجھی
کملی والے کملی میں کاجی پردے تے کالی کملی دی چھاندا واسطائی جتھے تیرے شبیر دی لاش جڑی اس جگہ اس تھان دا واسطائی تجھے بدے وچ ہویا ظہور تیرا آگا والی اس مانا واسطائی سامنے جرد مشکلہ حل کر دے تینوں تیرے نادا واسطائی تینوں تیرے نادا واسطائی حد پور تے کر لندر دانیاں نے تے رب آری دے ٹھپے حساب رہ گئے حد پور تے کر لندر دانیاں نے تے رب آری دے ٹھپے حساب رہ گئے آیا سامنے یار سبحان اللہ نہ حجاب رہ گئے نہ نقاب رہ گئے آیا سامنے آیا سامنے یار سبحان اللہ نہ حجاب رہ گئے نہ نقاب رہ گئے دیکھ وقت آیا کوہ کے نہ سوال رہ گئے نہ جواب رہ گئے اصل نور ڈر گیا نور سائے او پاگل کر تراب تراب رہ گئے پاگل کر تراب تراب رہ گئے پاگل کر تراب تراب رہ گئے صلی اللہ علیہ یا رسول اللہ یا حبیب اللہ دوستو ناصر دی فرمائش کی جائیے توجہ نال سنو انشاءاللہ بڑا مدوسی بسم اللہ میرا شریف دا واقعہ ہے اور پنجابی دے اندر نعت شریف ہے ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سارے اے واقعہ میرا شریف بہت ہی پیارا ہے اب جو حضرات پنڈال دوبار کھڑے ہیں انہوں مدنی مرجع کر تشریف بیان محفل میں بیٹھے اور محفل صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم صلی اللہ علیہ یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ سینو جگایا چم چم کے
چم چم کے تلیاں سائنوں جگایا چم چم کے تلیاں سائنوں جگایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں اور دیدار نبیوں کی زمین پہ معراج تینوں عرش بری معراج تینوں عرش بری معراج تینوں عرش بری رب شان تیرا رب شان تیرا سب تو عطایا رب شان تیرا سب تو عطایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں سائنوں جگایا چم چم کے تلیاں سائنوں جگایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں سج سج کے سہارا ہو گئے سوارے تو جان تیرا پروردگارے تو جان تیرا پروردگارے اسا سنگ اپنا پورا نبھایا اسا سنگ اپنا پورا نبھایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں سائنوں جگایا چم چم کے تلیاں سائنوں جگایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں سائنوں جگایا چم چم کے تلیاں اور توجہ چاہتے ہیں حضور علیہ السلام جب معراج شریف کر کے واپس پہنچے تو آتے ہیں تو آگے کیا منظر ہے واپس جو ہوتے کرم سے پانی چلنا بہتر کرم سے پانی چلنا واپس جو ہوتے کرم سے پانی چلنا بہتر کرم سے پانی چلنا معراج سائندا معراج سائندا فاروق سنایا معراج سائندا فاروق سنایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں کملی والے نظر کرم دی کر جانا خالی جھولیاں سب
دیا نات جنانے مر جانا پڑھ دیا سن دیا نات جنانے مر جانا کملی والے نظر کرم دی بر جانا کملی والے نظر کرم دی بر جانا خالی جولیاں سب دی